وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی جتھے نیویں پالئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو آج دا سالانہ تکمیل تقریب صحیح البخاری مرکز سراج مرضی پورا بورے والا سالانہ پروگرام دی اندر میں اور تساں دوست احباب یقیناً اللہ پاک دی خوشنودی حاصل کرنے واسطے حاضر ہوئے اس مرکز دی انتظامیہ معاونین اساتذہ طلباء مدیر و محتمم اللہ پاک سبنا دیاں محنتاں محبتاں قبول فرمائے مرکز سراج نو اللہ پاک دن دوگنی رات چوگنی ترقی مزید ترقی عطا فرمائے آمین کو جن طلباء نے مکمل صحیح البخاری پڑھ کے آج سند فراغت حاصل کیتی ہے طالبات اور قرآن پاک مکمل حفظ کرنے والے طلباء بچیاں اور بچیاں واسطے تمام واسطے میں دل دی اتھا گہرائیاں جو دعا کرنا اللہ پاک مزید عزتاں دے برکتاں دے جن اساتذہ نے محنت اور بڑی محبت نال ان بچیاں دی تربیت کیتی ہے اللہ پاک ان اساتذہ نو بھی دنیا آخرت اندر بہترین جزائے خیر عطا فرمائے شیخ الحدیث فضیلت الشیخ محمد بلال اشرف اعظمی صاحب انتہائی قابل احترام فضیلت الشیخ نعمت اللہ عاجز صاحب حافظہ اللہ تعالی دیگر اساتذہ
اس مرکز دے بانی مدیر ابتدا دے اندر محنتاں کرنے والے جو زندہ نے اللہ پاک رزق مال صحت ایمان اندر برکتاں دے جو تر گئے اللہ پاک آخرت دیاں منزل آسان فرمائے۔ حضرات اس موقع تے ضروری ہے کم از کم اساں دعاواں اندر یاد رکھیے مجاہد انتھک صاحبزادہ محمد ابراہیم خلیل رحمہ اللہ تعالی جتھے لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے۔ صحیح البخاری دی لمبی روایت ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سپیکر دا ذرا ایکو بیس بند کر کے سادہ آواز کھولو اللہ پاک تو ان جزائے خیر دے سادہ آواز کھولو۔ صحیح البخاری دی لمبی روایت ہے علماء کثیر تعداد اندر تشریف فرما سارے قابل احترام نے عالم بعمل فضیلت الشیخ محمد بلال ثاقب صاحب فضیلت الشیخ حافظ ابو بکر صدیق صاحب اور استاد محترم شیخ الحدیث مولانا عبدالرشید ضیاء صاحب حافظہ اللہ تعالی خوبصورت درس دے چکے نے اللہ پاک علماء دا آنا بھی قبول فرمائے سامعین دا سننا بھی اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ حضرات رسول اللہ نے فرمایا جڑا بندہ کسے نیکی والے کم دا آغاز کردہ ہے آغاز کرن والا اچھے کام دا آغاز کرن والا اگرچہ فوت ہو جائے جب تک کہ نیکی والا سلسلہ جاری ہے جس طرح نیکی کرن والیاں نو اجر و ثواب ملے گا برابر اس اچھے کام دے آغاز والے نو بھی اللہ پاک اجر و ثواب دیندہ رہندہ ہے۔ تے جڑا بندہ کسے برے کام دا آغاز کردہ ہے گناہ والے کام دا اللہ پاک دی نافرمانی اور بغاوت اندر کسے برے کام دا آغاز کرے اگرچہ بندہ فوت ہو جائے جب تک کہ برا کم جاری رہے گا برابر جس طرح گناہ کرنے والے گناہگار نے اس کام دے آغاز والے نو بھی اسی طرح گناہ ملتا رہے گا۔ میں عرض کرنا چاہنا اللہ پاک سانو برائی تو محفوظ فرمائے ساڈا دھیان تے توجہ نیکی والے پاسے اللہ پاک لگا دے آمین کو۔ بڑی محبت ہے معاونین نو اللہ پاک جزائے خیر دے مہنگائی دے اس دور اندر طلباء یقین جانو چھوٹیاں فیملیاں بجلی بل کردہ نظام چلانا مشکل ہو جاندہ ہے اتنے بڑے مرکز دا حضرات کام تعمیراتی بھی جاری ہے طلباء بھی پڑھ رہے اساتذہ محنتاں کروا رہے اللہ پاک جزائے خیر دے اور پورے علاقے تے اللہ پاک رحمتاں دیگر بھی بڑے خوبصورت مراکز اللہ دی توفیق و رحمت نال تمام مرکز بڑے سونے انداز نال چل رہے نے اللہ پاک مزید برکتاں دے آمین کہہ دیو آمین۔ حضرات اگر قرآن پاک دی تلاوت کیتی جائے سورہ توبہ دا مطالعہ کیتا جائے کوئی کم از کم 74-75 آیات نے غزوہ تبوک دے متعلق کچھ جاندے ہیں کچھ تبوک دے اتھے میدان اندر کچھ واپسی تے نازل ہوئیاں خدا دی قسم ادھر فصل پک کے تیار ہے انگور کھجوراں پکیاں نے تے دھوپ دی شدت ہے گرمی دے تھپیڑے تے گرم لوہاں نے اس موقع تے رسول اللہ نے غزوہ تبوک دا اعلان کر دیتا ہے مخلص صحابہ جانا قربان کرن واسطے تیار سب کچھ لے آکے پیارے آقا دے قدمہ اندر نچھاور کر دیتا ہے ساری رات محنت مزدوری فصلانوں پانی لگا کے 4 سیر کھجوراں 2 سیر کرے رکھیاں 2 سیر نبی پاک کو لے کے آئے سبحان اللہ انج دے حضرات محبت والے کئی واقعات نے جنہ نے اخلاص نال حضرات نبی پاک نال محبت کی تھی کندے نہ کندہ لایا ساتھ دیتا مخلص صحابہ دا تذکرہ رب نے انہاں دیاں صفتاں تے شانہ بیان کی تھیاں تے کئی منافق بھی ایسن جے کوئی تھوڑا مال لے آندہ اے تیرے مال نال رومی طاقت نو تساں شکست دے لوگے
جے کوئی تھوڑا لے آئے منافق تد گلاں کرن، جے کوئی بہتا مال خرچ کرے منافق کہنے ریاکاری کر رہے نے۔ خدا دی قسم علماء جان دے، میرے اساتذہ بزرگ بیٹھے نے، غزوہ تبوک دے بعد منافقین دا چٹھا رب نے کھول دیتا ہے۔ انج سمجھو محدثین آندے نے غزوہ تبوک دے بعد قرآن پاک دیاں ایتاں نے انگلیاں رکھ دیتیاں، کیڑا کیڑا منافق ہے انگلیاں رکھ کے حضرات اس چیز دی وضاحت کر دیتی ہے۔ میں گزارش کرنا چاہنا حضرات دین دے مرکز، توحید دے مرکز، اللہ انہاں نو آباد رکھے، ان مشکل کڑیاں اندر انہاں دے دست و بازو بنو، انشاءاللہ رب نے دنیا اندر بھی عزت دینی ہے، آخرت نو بھی عزت دینی ہے۔ حضرات جس طرح دا بھی ہوئے ہر طرح دا تعاون ہر مرکز نہ ضرور رکھو، علماء نال مرکز نہ رابطہ رکھیا کرو، انشاءاللہ دنیا اندر بھی فائدے، آخرت اندر بھی فائدے۔ اللہ پاک ان بچیاں نو ہن پڑھ کے ماشاءاللہ فارغ ہو گئے، آج دے بعد اگے ڈیوٹیاں سامبن گے، جنہ کھانے کھلائے، جنہ محنتاں کیتیاں، ایمانداری نہ دسو اے دین دا کم کرنگے اجر ملے گا کہ نہیں؟ اے تواڈے سامنے جڑے فقیر بیٹھے نے حضرات، اگے استاد محترم بھی عرض کر رہے دس رہے تے جنہ لوگاں نے محنت کر کے حضرات مرکز پہلے چلائے، آج تو 10 20 30 40 سال پہلے فارغ ہوئے دین دا کم کر رہے، جی میں انہاں نو اجر مل رہے ہے انشاءاللہ برابر مرکز سراج دے معاونین نو انشاءاللہ یہ اجر ملتا رہے گا انشاءاللہ۔ ایک دو گلاں تے میں انشاءاللہ چونکہ میں آج مہمان نہیں، آج میں میزبان، دو گلاں کرنیاں نے تے بس زیادہ تر میں دعاواں کرن واسطے حاضر ہویا، اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے۔ قرآن اور حدیث حضرات، قرآن اور حدیث اس شریعت دے اس مجموعے دا نام شریعت ہے۔ ہمیشہ اپنا دامن قرآن و حدیث نال وابستہ رکھو، بس دنیا اندر بھی عزت ہے، آخرت نو بھی عزت ہے۔ جڑا قرآن و حدیث تو ہٹ جائے سمجھو صراط مستقیم تو ہٹ گیا۔ مومن بندہ یا مومنات بیبیاں انہاں نو گل اے وارے اندر نہیں، حضرات اے گل سیب نہیں دیندی، اللہ ان دے رسول دا فیصلہ ہے تے اپنی من مرضی کر دے پھرن۔ قرآن پتہ کی آندا ہے، اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوب جی اعلان کر دیو، فرمایا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرہم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ اللہ اور ان دے رسول دے فیصلے دے آ جان دے بعد نہ کوئی مرد اپنی من مرضی کر سکتا ہے، نہ عورت اپنی من مرضی کر سکتی ہے۔ جیڑا بندہ جیڑی بی بی اپنی من مرضی کرے، حضرات قرآن اندر وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ انہیں گمراہی دا رستہ اختیار کر لیا۔ اللہ اور ان دے رسول دے آڈر دے آ جان دے بعد جیڑا اپنی من مرضی کرے گا وہ گمراہی دے رستے تے تر پے گا۔ مومن دی شان اور وطیرہ کی ہے، مومن دا ترہ امتیاز کی ہے۔ قرآن دا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ اللہ اور
دے رسول دا آرڈر آ جائے فوراً سر تسلیم میں خم کر کے مومن آندے نے سمعنا و اطاعنا. اے نہیں کسے کیا دو کان کا دے واسطے آندہ مولانا ایک چو سنی جاؤ تے دوجی چو کٹی جاؤ. او میاں ایک چو سن کے دوجے چو کٹن واسطے نہیں, اے باتاں سن کے محفوظ کرن واسطے نے. ایک ایک بات عمل کرنا یہ مومن دی عظمت اور شان ہے. ادھر میری طرف دیکھنا, ایک دو دلیلاں دے کے میں اجازت چاہاں. امیر المومنین حضرت ابو بکر صدیق تو بات شروع کرن لگا. رضی اللہ تعالیٰ عنہ صدیق کون نے؟ افضل البشر بعد الانبیاء, نبیان دے بعد اگر مقام ہے تو ابو بکر صدیق دا رضی اللہ تعالیٰ عنہ. ایک بی بی مسئلہ پوچھن واسطے آئی, ایک عورت مسئلہ پوچھن واسطے فتوہ لین واسطے آئی. امیر المومنین حضرت ابو بکر صدیق کو رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بی بی آئی آکے آندی امیر المومنین جی مسئلہ پوچھنا چاہنی ہے, فتوہ لینا چاہنی ہے. امیر المومنین فرمان دے جی بی بی کیڑا مسئلہ پوچھنا چاہنی ہے؟ بی بی آندی ہے دادی اماں نو پوتے دی وراثت وچوں کتواں کو حصہ ملے گا, پوتے دی جائیداد وچوں دادی اماں نو کتواں حصہ ملے گا. اے فتوہ لینا ہے, مسئلہ پوچھنا ہے. امیر المومنین نے فرمایا بی بی کتاب اللہ دی اندر اس بات دا تذکرہ نہیں, میں نہیں پڑھیا, میرا خیال ہے دادی اماں نو کچھ نہیں ملے گا. مرکز سے راج اندر آنے والوں, سجیوں کھبیوں دور دراز تو سفر کرنے والوں, رب دا واسطہ جے مسلک اہل حدیث تے غور کرنا, دعوت اہل حدیث, منہج اہل حدیث تے غور کرنا. امیر المومنین نے فرمایا میرا خیال کچھ نہیں ملے گا. فتوہ دے دیتا دادی اماں نو پوتے دی جائیداد وچوں کچھ نہیں ملے گا. اے سنیا جے تیان نال بی بی نے فتوہ لیا, مسئلہ پوچھیا تے تر پئی. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی جن دا نام مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نو کول بیٹھے نے. حضرت مغیرہ فرمان دے نے امیر المومنین جی اجازت دیو, یہ تھے میں نبی پاک دی ایک حدیث سنانا چاہنا, ایک حدیث پڑھ دیا. امیر المومنین نے فرمایا اجازت ہے, اگر رسول اللہ دی تعلیمات اس متعلقہ تیرے ذہن اندر ہے تے فرماؤ. حضرت مغیرہ نے حدیث پیش کی تھی, اے امیر المومنین جی میں جگہ دے پیر کلو سنے ایک دن نبی پاک کلنج بی بی آئی, آپ کل مسئلہ پوچھ دیئے سونے ہو دادی اماں نو پوتے دی وراثت وچوں کتواں حصہ ملے گا. حضرت مغیرہ فرمان دے میں خود اپنے کنانا نبی دی زبانوں سنے ہیں. آقا فرمان دے نے بی بی دادی اماں نو پوتے دی وراثت وچوں چھواں حصہ ملے گا, چھٹا حصہ ملے گا. حضرت مغیرہ نے حدیث رسول پیش کر دیتی ہے. امیر المومنین تو سا فرمایا کچھ نہیں ملے گا, حالانکہ نبی پاک نے فرمایا ہے دادی اماں نو چھٹا حصہ ملے گا. ہن تہاڈی منیے یا آمینہ دے لال دی منیے صلی اللہ علیہ وسلم. حضرات منہج اہل حدیث تے غور کرنا. حضرت صدیق فرمان دے نے مغیرہ اے جڑی تو روایت پیش کر رہے ہیں اندہ حوالہ چاہید ہے, کی چاہید ہے؟ حوالہ لیا, کوئی گواہ پیش کر. حضرت مغیرہ کل حوالہ منگیا. ایک نبی پاک دا صحابی اور کول بیٹھا ہے جن دا نام محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ نو, اے بول کے گواہی دین دینے امیر المومنین جی میں گواہی دینا نبی پاک نے دادی اماں نو پوتے دی وراثت وچوں چھواں حصہ دیتا ہے, چھٹا حصہ دیتا ہے. اور نوجوانوں بابیو میری طرف ایک آجے حدیث مصطفیٰ سن لئیے, گواہی مل گئی ہے. حضرت
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو اے نہیں کیا میں نبی پاک دا یار غار میں امیر المومنین میں نو بہتا پتا نانا حدیث سنی تے سر تسلیم میں خم کر کے فوراں کہی جاندے نے سمعنا و اطاعنا سمعنا و اطاعنا و اولئک هم المفلحون۔ حدیث رسول سن کے زد نہیں کیتی اڑی نہیں کیتی یہ تھے اگر کسی مفتی صاحب نے دسو مولانا آپ تو یہ فتوہ دے رہے ہیں رسول اللہ کا فرمان تو یہ ہے آندہ حدیث مصطفیٰ تو اسی طرح ہے لیکن ہمارے اماموں نے یوں فرمایا ہے وہ اگر حدیث دی طرف رجوع کرے گتی نہیں رہندی پکڑی نہیں رہندی یہ تھے کرسیاں دی فکر ہے گتیاں دی فکر ہے خدا دی قسم ہزاراں ایسے شیخ ہزاراں ایسے مفتی صدیق دے قدمہ تو جتی دے ایک ذرے تو قربان کر دیا حق پھر بھی ادا نہیں ہوندا نبی پاک دی حدیث آئی حضرات زد نہیں کیتی حدیث نو تسلیم کرن اندر حضرات شرمندگی محسوس نہیں کیتی فوراً حدیث سنی تصدیق ہو گئی فرمایا سمعنا و اطاعنا اس لیے قرآن اندر انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ میں عرض کرنا چاہنا حضرات دعوت اہل حدیث منہج اہل حدیث آمینہ دلال دا فرمان آئے فوراً سمعنا واطعنا سر تسلیم خم کر دینا اے جے مسلک اہل حدیث تے منہج اہل حدیث میں تھوڑی کو بات اگے توڑا ذرا توڑا ذوق بھی تازہ کرا محبت نہ تو جملے سنو سوہنا من موڑائے تو گلاوی مٹھیا جنہ من لیا نا جانوار سٹیا سوہنا من موڑا ایک بری سجی بات چکے کو سبحان اللہ گج کے او پچھلے میرے پرا میاں حاجی عبدالستار صاحب ماشاءاللہ وہ دے پیچھے بزرگاں دے پیچھے جنہیں بیٹھے نے نا سارے ایک باری بان چکو پہلوان دی بان کھڑی ہے ذرا بان چکو کو سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ جاگ پہ او کوئی رات دے 2 تے وجے نہیں تین نہیں وجے او دن دے 3 وجے نے اے دن دا پروگرام اس لیے رکھیا تاکہ تساں جاگ دے رہو ماشاءاللہ جاگ کے ہوشیار ہو کے بہو جملے دوبارہ دہراواں سوہنا من موڑائے تو گلاوی مٹھیا جنہ من لیا نا جانوار سٹیا سوہنا من موڑا ساٹھے یاروں تھے جا کے غم مک جان گے ساٹھے جے دیوانے جد مدینے وچ جان گے شہروں دے وچ جا کے ساواں جدوں مکیاں جنہ تک لے آئے نا جانوار سٹیاں سوہنا من موڑا۔ اگلا جملہ بڑا کمال یہ دے اندر تو انو شاٹ پینی جے حضرات تو انو کرنٹ لگن لگ گئے کرنٹ والا جملہ پیش کرن لگ گئے پہلے جملہ محبت نہ سنو پھر سبحان اللہ دی گونج پاؤ پورا مرکز سے راج سبحان اللہ دی گونج نال گونجنا چاہی دے پہلے سنیا جے جملہ تیان نال اور جویں ہندے چمن وچ پھول کلی ایک نے جویں ہندے چمن وچ پھول کلی ایک نے صدیق تے عمر عثمان علی ایک نے ایک باری پھر ٹھنڈ پا دیو جویں ہندے
چمن وچ پھول کلی ایک نے صدیق تے عمر عثمان علی ایک نے ایویں لوکاں اونا وچ پائیاں نے وتھیاں جنہ من لیاں اونا جانوار سٹیاں سوہنا من موڑا میں گزارش کر رہا ہوا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ حضرات سید البخاری پڑھن لگا حضرت عوف بن مالک بیان کر دے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ مومنہ دی ماں آخری گلہ میری طرف دیکھو میں نتیجے تے پہنچ کے حضرات اجازت لین لگا اماں جانا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اماں جانا عائشہ اپنے سکے بھانجے دے نال ناراض ہو گئیاں قسم چک لئی مرن جیون مکا دیتا ہے اے سید البخاری اماں جان ناراض ہو گئیاں قسم چک لئیاں اپنے بھانجے عبداللہ بن زبیر نال مکمل بائیکاٹ دا اعلان کر دیتا ہے۔ حضرات کئی دن گزر گئے مہینے گزر گئے حضرت عبداللہ بن زبیر ترلے کر دے رہے اماں جان معاف نہیں کر دیا گل بات نہیں کر دیا بول چال پاندے دن گزر دے جا رہے ایک دن حضرت عبداللہ بن زبیر دی ملاقات ہوئی رضی اللہ تعالیٰ نو حضرت عبد الرحمن بن اسود دے نال مسور بن مخرمہ رضی اللہ تعالیٰ عنہما یہ دو نبی پاک دے صحابی نے انہاں ملاقات ہوئی حضرت عبداللہ بن زبیر عرض کرن لگ پے وہ نبی پاک دیو یارو میری ماں میرے تے ناراض ہے میری آنٹی میری خالہ میری ماسی میرے تے ناراض ہو گئی ہے آنٹی ماں جیسی ماسی ماں جیسی یہ نبی پاک دی تعلیمات ہے حضرت عبداللہ بن زبیر فرمان دینے نبی پاک دیو یارو ہو سکے تے میری آنٹی نال میری سلوک کروا دیو میری خالہ نال میری سلوک کروا دیو میری ماں میری خالہ میرے ناراض حضرت مسور بن مخرمہ عبد الرحمن بن اسود رضی اللہ تعالی عنہما دونوں تر پہ حضرت عبداللہ بن زبیر نو نال لیا تر دیا اماں جان عائشہ تے دروازے تے پہنچے نے جا کے دروازہ کھٹ کھٹ آیا اماں جان پوچھ دیا دروازے تے کون آیا دسے اماں مسوراں اندران دی اجازت لینا چاہنا اماں جان فرما دیا تو انو اندران دی اجازت ہے حضرات نام نہیں دسیا ایک طریقے تے انداز نال اجازت لئیے فرمایا مائے کیا سن جتنے لوگ سارے دے سارے اندر آ جائیے فرمایا سارے دے سارے اندر آ جاؤ تو انو اجازت ہے اگے پردہ لگا ہویا پردے دے اس پاسے نبی پاک دے صحابہ تشریف فرما حضرات اماں جی پردے دے دوسرے پاسے تشریف فرما حضرت مسور عبد الرحمن ادھر بہ گئے پردے نو ہٹا کے حضرت عبداللہ بن زبیر اسماء دے بیٹے نے اماں جان عائشہ دے بھانجے پردہ ہٹا کے اپنی خالہ کل چلے گئے خالہ نو جا کے چمڑ گئے اماں میں نو معاف کر دے مائے میں نو معاف کر دے نی اماں غلطی ہو گئی معاف کر دے امی جان عائشہ بول دیا نہیں اماں جان کوئی گل نہیں سن دیا جواب نہیں دے دیا حضرات جدو اے کیفیت بن گئی حضرت مسور تے عبد الرحمن بولے آندے نے مائے اتھے ایسا نبی پاک دی ایک حدیث پڑھنا چاہنے ہیں ایک رسول اللہ دی حدیث سنانا چاہنے ہیں حضرات حضرت مسور اور عبد الرحمن نے نبی پاک دی حدیث پڑھی فی الحال میں صحیح البخاری پڑھ رہے ہیں اگر تسی اگلی گل دیکھنا چاہو حضرت ابو ایوب انصاری دے حوالے
نال صحیح مسلم اندر بھی روایت مل جائے گی. حضرت ابو ایوب انصاری بیان کر دے, حضرت مسور عبد الرحمن یہ تھے, حضرات حدیث سنائی. آمینہ دلال نے فرمائے اماں جان عائشہ نو حدیث پڑھ کے سنا رہے مائے اساں خود نبی پاک کو سنے ہیں. رسول اللہ نے فرمایا جدو کوئی مسلمان بندہ کسے تے ناراض ہوئے زیادہ تو زیادہ 3 دن یا 3 راتاں تو زیادہ ناراضگی جائز ہی نہیں. کوئی بی بی بہن کسے تے ناراض ہوئے زیادہ تو زیادہ 3 دن یا 3 راتاں اے روایت پیش کر کے حضرت مسور آندے نے مائے آج کئی دن ہو گئے 3 دنوں نال اوپر دن ہو گئے تسی اپنے سکے پانجے نال بول دیاں کوئی نہیں. سلام دعا بند مرن جیون بندے مرن جیون مکا کے بیٹھی ہوں. حالانکہ رسول اللہ نے 3 دن نالوں زیادہ ناراضگی تم منع ہے جائز ہی نہیں تے کئی دن ہو گئے تسا معاف نہیں کیتا. خدا دی قسم لوگو اماں جان نے حدیث سنی آہیں نکل گئی ہے رو کے آندیاں نے بچیو پترو واللہ اے حدیث تے میں نو یاد ہی نہیں اس حدیث دا میں نو تے پتہ ہی نہیں. آج میں تواڈے کول سنے میں نو یاد ہی نہیں ادھر میرا خیال ہی نہیں آیا. اماں جان نے حدیث سنی فرمایا میں قسمہ چکیاں سن پوری زندگی پانچے نہ نہیں بولنا لیکن نبی پاک دی حدیث آ گئی ہے قسم نو توڑ دیتا ہے ہن قسم دا کفارہ ادا کرانگی. حضرات علماء تشریف فرما بخاری اندر لکھیا 40 غلام اماں جان نے 40 غلام آزاد کیتے ہیں قسم دا کفارہ دیتا ہے. فرمایا میں قسم دا کفارہ دیانگی لیکن نبی پاک دی حدیث تے فوراً ہی عمل کر لیا. ادھر حدیث سنی اماں جان عائشہ فوراً فرما دیا نے سمعنا و اطانا سمعنا و اطانا و اولئک هم المفلحون. فوراً سر تسلیم خم کر دیتا. حضرات نبی پاک دی حدیث تھی عمل کر دیا بانجی نو معاف بھی کر دیتا اللہ دی رضا لی سلو بھی کر لئیے اور قسم دا کفارہ بھی ادا کیتا. میں عرض کرنا چاہنا اماں جان نو جدو تک نہیں یاد نہیں پتا دن گزر گئے جدو حدیث سن لئی 1 منٹ بھی لیٹ نہیں کیتا فوراً سمعنا و اطانا اساں سنی بھی جانے ہیں نمازاں بھی پڑھی جانے ہیں سکے پرا ساڑھے نال بول دے نہیں اسی آنے ہیں خبردار پترو میں مر جاؤں تو اڈا چاچا میرے مرے دا منہ نہ بیکھے اے مر گیا میں جنازہ نہیں پڑھاں گا. سکیاں بیٹیاں ماں باپ نال مرن جیون مکا کے بیٹھیاں اولاد ماں پیاں نال مرن جیون مکا کے بیٹھی ماں باپ اولاد نال مرن جیون یار یارہ نال پرا پراواں نال اوہ ہندو سکھ یہودی جو مرضی کرن کری جان مسلمان بندے اپنی من مرضی نہیں کر سکتے. اساں اللہ اور ان دے رسول دے آرڈر دے پابند ہاں. حضرات جیڑا قرآن و حدیث سن کے ان دے بعد اپنی من مرضی کرے انہیں گمراہی دا رستہ اختیار کر لیا ہے. میں ترلا کرنا چاہنا آئیے کچھ عمل والے پاسے اللہ پاک سانو عمل کرن والا بنا دے. اے مرکزی جمعیت اہل حدیث دی قیادت ماشاءاللہ سٹیج تے تشریف فرما مرکزی جمعیت اہل حدیث دا پیغام ٹی وی حضرات چینل ہے پیغام ٹی وی اکثر میرے پراوین دے رہیں دے. پچھلے دنوں ایک واقعہ نشر ہویا ہے سعودی عرب اندر 2 سکے پرا ایک دوجہ نہ لڑکے بائی کاٹ کر دیتا مرن جیون مکا دیتا. سلام دعا بند ہے بول چال بند ہے. اے واقعہ پیغام ٹی وی تے نشر ہویا تے کئی دن گزر گئے مرن جیون مکا دیتا ہے. بڑا اندہ خبردار چھوٹا میرے بوئے تے نہ آئے چھوٹا اندہ خبردار بڑا پرا میرے بوئے تے نہ آئے. دن گزر دیاں حضرات مہینے سال گزر گئے. ایک دن انجد آیا بڑے بھائی نے اپنے پتر بیٹے دی شادی رکھ لئیے بورے والے دیو باسیوں ساڑھے پنڈان دے اندر اجے بھی یہ روٹین چل دی اور جڑے مدتاں تو نراز ہون ویاواں شادیاں تے اکثر برادری دے باروں بندے آکے سلو کروا دیں نے 2 گلہ انہوں سمجھائیاں 2 انہوں
سمجھائیاں ساڈے منہ نو سلو کر لے معاف کر دے اکثر رسے ہوئے اکثر بیاواں شادیاں تے سلو ہو جاندی ہے چھوٹے بھائی نے سمجھیا بڑے پرا تے منڈے دی شادی ہے بھتیجے دی شادی ہے تے مینوں دعوت کارڈ آئے گا پیغام آئے گا کوئی کارڈ وغیرہ آئے گا کوئی سدا آئے گا یا برادری دا بندہ آئے گا تے میں تر پواں گا ناراضگی ختم ہو جائے گی انتظار کرتا رہا بڑے بھائی نے چھوٹے نو بلایا ہی نہیں ادھر برات دا دن آ گیا برات چلی گئی ادھر کوئی پیغام نہیں برات واپسی آ گئی ادھر کوئی پیغام نہیں یہ اجے بھی انتظار کری جاندہ ہے رات گزر گئی اگلے دن ولیمہ اجے بھی کوئی بندہ نہیں آیا چھوٹا بھائی آندہ آسمان والے ربا تو تے جاننا ہے میں ذہنی طور تے تیار ہو کے بیٹھا لیکن کوئی دعوت نہیں آئی پیغام نہیں آیا آج اگر ولیمے دا دن بھی گزر گیا گل تے مک جائے گی یا اللہ میں تیری رضا لئی اے میرے اللہ میں تیری رضا و رحمت لئی اپنی ناراضگی ختم کر کے غصہ ختم کر کے بغیر صدے بلائے اپنے بڑے پراتے کرے جا رہے ہوا حضرات انہیں اللہ پاک دے کے درخواستاں دعاواں کی دیاں آندہ یا اللہ گلہ تو نے یا تے بڑا بھائی اٹھ کے میں نسینے لا لے گا یا پھر تکے مار کے کروں نسا دے وے گا گلہ دو نے یا سینے لا لے گا یا بے عزت کر کے دوڑا دے وے گا ولیمے والے دن چھوٹے پرا نے بغیر صدے بلائے خود تیاری کی تے تر پیا بورے والے دیو بازیوں انج دیاں مثالہ لبیاں بڑیاں مشکل لب دیاں نے پر اللہ دی قسم انج دیاں مثالہ بنایا کرو انج دیاں مثالہ بنانا رب راضی ہندہ جے میری طرف ایکھیا جے اللہ پاک دیاں رحمتہ نازل ہندیاں نے چھوٹا بھائی تر پیا بڑے پرادے کر شادی ولیمے والے دن پہنچیا لوگ منظر ویکھ کے حیران ہو گئے او چھوٹا بھائی جنہوں بلایا ہی نہیں دعوت صدا کارڈ ہی نہیں آپے چل کے آگئے ہیں بڑے پرادیاں نظرہ پہیاں اٹھ کے جلدی نال اپنے ماں جمے چھوٹے سکے ویر نو پڑے ہیں سینے لا لیا منہ متھا چمی جاندے ہیں حضرات جب بھی پائی ایک دوجے نو چھڑن دا نانی لے رہے لوگ بے کے حیران نے تے کئی جاندے نے واہ آسمان والے ربا تیری قدرت تو صدقے قربان جائیے آج کمال ہو گئے ہیں بڑے بھائی نے دعوت نہیں دیتی چھوٹے نے غصہ گلا ختم کر دیا سلو اندر پہل کر دیتی ہے آپے چلتا بڑے پرا کو لائے ہیں رب نے ناراضگیاں دور کر دیتیاں نے پیارے ہو اللہ دی رضا لی سنیا کرو علماء کو بیان سن دے ہو قرآن سن دے ہو تے رب دا واسطہ کچھ عمل والے پاسے بھی آیا کرو اللہ سانو عمل کرن والا بنا اے اکاڑے اندر خدا دی قسم پچھلے مہینے بخاری دی روایت پڑھ کے اے گل میں سنا کے ترلا کیتا ہے کوئی تواڈے اندر جڑا پراواں نہ ناراض یار یاراں نال اولاداں ماپیاں نہ ناراض رب واسطے معاف کر دیو کوئی جلسے دا کانفرنس دا فائدہ ہو جائے میں ترلا کر کے دعا کر کے چلا گیا مینوں رب ذوالجلال دی قسم میں تیجے دن مینوں فون آیا آندے نے مولانا مسجد دے آنٹ گوان اندر 5-6 خاندان جڑے مدتاں تو بول چال بند مرن جیون بندے وہ 5-6 خاندان مسجد اندر آکے اللہ دی رضا لئی ناراضگیاں ختم کر کے جفیاں پا کے سلو کر کے آندے نے انہیں مولانا اسماعیل عتیق نو فون کرو دسو جڑی صحیح البخاری دی روایت پڑھی ہے اساں سن بھی لئی سمجھ بھی لئی اساں عمل بھی کر لیا ہے تے انج کرو مولانا ٹائم سانو پھر دوبارہ دیو میں نو رب دی قسم میں کئی باری میں گل سنائی ہے آج بھی انہاں واسطے دعا کر رہے ہیں اور پیارے بھائیو اے دعوت ساڑھے کوئی پیو دادے دی دعوت نہیں اے قرآن و حدیث دی دعوت ہے اللہ کرے اسی عمل کرن والے بن جائیے تے جیڑا بندہ قرآن و حدیث سن کے اجے بھی زد تے پکیاں روے اپنی زد تے پکیاں روے اے میرا پیغام سن لو تے میں توڑے کل اجازت لین لگا ہوش کر بندے چھاڑ دے نادانیاں تیری آئی کیتیاں تیرے اگیوں
نیا ہوش کر بندے ساتھیاں تے تیرے نے ساتھ نہیں نبھاونا کلا ایتھے آیا اے تے کلا ایتھو جاونا رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیا تیری آئی کیتیا تیرے اگے آنیا ہوش کر بندے تمہیں بچ پیکے تو ظلم کمانا ہے لالچ بچ پیکے تو ظلم کمانا ہے کھو کھو کے مال پہ غریباں دے تو کھانا ہے ایتھے چھٹ جانیا شب راج سلطانیا تیری آئی کیتیا تیرے اگے آنیا ہوش کر بندیا حضرات ایک اور صاحب دل آندہ ہے کی مان بگانی دنیا آندہ زندگی حضرات زندگی دا کوئی پتہ نہیں جدو دل کیتا کھا لیا پی لیا سو لیا اٹھ لیا جاگ لیا میرے شیخ حافظ نعمت اللہ صاحب حافظہ اللہ تعالی شیخ آزمی صاحب اور حضرت ثاقب صاحب شیخ الحدیث بزرگ بیٹھے نے انہاں نو پوچھو مرضی نال کھاؤ مرضی نال سوو مرضی نال اٹھو اور ڈنگراں والی زندگی ہے انساناں والی نہیں مسلماناں والی نہیں مسلماناں والی زندگی خدا دی قسم فجر زور عصر مغرب عشاء 24 گھنٹے اندر پنجا نمازاں دا کم کم بہتا نہیں تے ایک گھنٹہ لگتا ہے تے جڑا ایک گھنٹہ 24 گھنٹے اندر نہیں دے سکتا وہ کہا مسلمان تے انسان ہے آؤ ذرا انسانہ والی رب دے بندے بن کے بندیاں والی زندگی گزاری ہے کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا انشاءاللہ جملے میں پھر پڑھاں گا اتنا بیٹیاں بھی مدرسیوں فارغ ہوئی استاد جی کنی ہیں بچیاں 9 بیٹیاں 13 حافظ 4 علماء ماشاءاللہ ماشاءاللہ یا اللہ اس مرکز نو قیامت تک آباد رکھ یا اللہ معاونین تے راضی ہو جا اساتذہ تے راضی ہو جا یا اللہ ساریاں دی اولاداں نو نیک بنا آمین کو یا اللہ چٹے کپڑے چٹیاں ٹوپیاں چٹے رومال خدا دی قسم فرشتیاں وانگو سوڑے ماشاءاللہ بچے یا اللہ سبنا دی اولاد نو دین والا بنا دے آمین کو اچھا ایمانداری نہ مسجد بیٹھے ہو اکثر باوضو اے نیانیاں دا لباس تے اے محول ویک کے دل خوش ہویا کہ نہیں وہ بولو جب تسی مینو پچھو خدا دی قسم انج لگ رہا جو میں شاید دیاں کٹھا اندر جا رہی ہیں سمجھو نیرو بیان دے انجیکشن لگ رہے ہیں مرکز سراج زندہ آباد جننے مرکزی جمعیت اہل حدیث دی ادارے اللہ پاک دیگر ادارے اللہ پاک سبنا نو عزتاں برکتاں دے میری طرف ایکو دیگر اداریاں دے قائدین مدیر و محتمم بیٹھے انہاں واسطے بھی دل دی اتھا گرائیاں جو میریاں دعاواں بیٹی دی گل آئیے تے توڑا ماشاءاللہ فارغ ہونے والے آپ خطیب ہے تے علی شان خطیب ہے مرکز سراج واسطے انشاءاللہ صدقہ جاریہ نجات دا ذریعہ انشاءاللہ مولانا عطا اللہ مدنی صاحب مولانا حافظ ابو حریرہ صاحب تے اے ببر شہر دا کی نا مولانا نصیر احمد قاسمی صاحب حافظ اللہ تعالیٰ تے چوتھے مولانا زین العابدین حافظ اللہ تعالیٰ یہ 4 پرا انشاءاللہ دین دا کم اگے کر رہے ہیں آج تو بعد استاداں دی انہاں نو تھاپی جاؤ پتر کھول کے دین دا کم کرو اللہ انہاں نو سارے نو خطیب پاکستان بنائے مدرس بنائے شیخ الحدیث بنائے زیادہ تو زیادہ رب انہاں کو دین دا کم لے جو پڑھنا سی آجے پڑھ کے فارغ ہو کے ہون انشاءاللہ تو انہوں ثواب واپسی لوٹے گا کہو انشاءاللہ اجر تیرا بگے بھی دے رہے ہیں ہون جمیں ڈیوٹیاں سامبن کے انشاءاللہ صدقہ جاریہ 2-3 میں جملے پڑھنے نے باقی ادھار انشاءاللہ اللہ بیٹیاں دے نصیب بھی اچھے بنائے بیٹیاں دے مقدر بھی رب چنگے بنائے اے بیٹیاں دے والدین ان
بچیاں دے والدین مبارکباد دے حقدار نے، میرا دل کردہ انہاں نو بھی ہار پائیے، کیونکہ میدان معاشر انہاں نو تاج پاؤنے، اللہ پاک نے تاج پہنانے نے، والدین بھی مبارکباد دے حقدار۔ حضرات دو تین جملے سن لو بیٹیاں دے متعلق تے پھر میں نو اجازت دے دینا سچی مچی، تے باقی ادار انشاءاللہ میں ننگے پیری حاضر ہیں جدوں اساتذہ طلباء میں نو حاضر حکم کرن مرکز سراج مرکزی جمعیت اہل حدیث دا بچہ حکم کرے میں تابعدار نوکر انشاءاللہ۔ اے سن لو دو تین جملے ذرا دھیان نال۔ اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، ماں نال وفاواں کر دیاں نے، بابا لی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے۔ یا اللہ بیٹیاں دے نصیب اور مقدر چنگے بنا آمین کہو۔ میری بیٹی 15-20 دن تو شدید بیمار ہے، تمام بھائیاں بچیاں اساتذہ کے درخواست دعا کرنا اللہ پاک میری بیٹی سمیت تمام بیماران مکمل تندرستی عطا فرمائے۔ اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، تربیت یافتہ بیٹیاں، تربیت حاصل کرنے والیاں بیٹیاں، اچھی بیڑے بچ ایک کنگ دیاں نہیں، شرمندہ بوا لنگ دیاں نہیں، تصویر شرافت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، جد ڈولی بچ پہ کے جاندیاں نے، جد ڈولی بچ پہ کے جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، لیکیوں دیاں رحمتاں وی بابا دے رزق وچ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، نا شکوہ کرن تقدیر آندہ، نا شکوہ کرن تقدیر آندہ، بڑا مان انانو ویران دا، ویران دی غیرت ہوندیاں نے، بہنا تے پرونیاں ہوندیاں نے، بہنا تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے۔ اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے، مرکز دا عالی شان سالانہ اے پروگرام اللہ پاک قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ ٹائم کافی اوپر ہو چکے ہیں، انشاءاللہ جیون دے رہے باقی باتاں پھر کسی موڑتے انشاءاللہ۔ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔